دے بوجھ حضرت عثمان دے کندیاں تے آ چکے نے اے خلافت دا بارنا حضرت عثمان دے موڈیاں تے آ چکی ہے اور کون عثمان اللہ دی قسم جن نے بڑی بڑی دور تک جن نے بڑی بڑی دورہ لا کے فتح کی تھی حضرت عثمان اور خلافت تو پہلا نرم سنتے خلافت تو بعد بھی نرم کنے نرم بسم اللہ الرحمن الرحیم وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ وَقَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي مَقَامٍ آخَرٍ وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ ہیں کرنے ایک ہی مشعل کی ابو بکر عمر عثمان و علی با مرتبہ ہے یاران نبی ہے فرق مراتب چاروں میں اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ درود پاک سارے پڑھ لو سونے دا نام سن کے کوئی زبان بھی خاموش نہیں رہنی چاہیے دل دی گہرائی جو پڑھیا جی تاکہ آسمان والا رب راضی ہو جائے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے سب تو پہلی بات ہے مسجد دا خیال کرنا ایک اللہ خادم صاحب اون دا کام نہیں اے بلکہ میرا بھی کام ہے خطیب صاحب دا بھی کام ہے مسجد جی آئے نا نظر مارنی چاہیے کوئی تیلا کوئی شاپر کوئی کاغذ جڑی اللہ دے کرجے پئی چنگی نہ لگتی ہو کوئی سردار ہوئے چودھری ہوئے نمبردار ہوئے جننے بھی سردار ہو نا ڈیرے دار ہو چودھری ہو تگڑے ہو اور دروازے تو بار بار مسجد مین دروازے تو نا بار بار جو ایتھے آندے ہو نا جنہیں ایتھے آکے بھی آپ کے اندر رکھنی نا وہ رکھنی ہے نا وہ تو بعد آندی آلے بھی کوڑ چکی پھرنا ہے مسجد جی آکے نظر ماریا کرو کوئی شے بھئی چنگی نہ لگ دی ہوئے انہوں پھاڑ کے باہر رکھے ہو ثواب گننے جی ہلے بھی کسی نے سمجھ نہ آئے نہ تو پھر میرا انہیں کانڈا لو منہ لا کے تواز مارنو رہا ثواب گننے حدیث باغ جو لکھے ہیں قیامت والے دن ایک بندے کو نیکی کوئی نہیں ہوئی
اور ایک روایت لکھے نیکی دے گناہ لیبل ہوئے گا ان کر کے ڈور رہا ہوئے گا اللہ فرمان کے کوئی نیکی لب جندے کو جائے گا نہیں پاؤ پتہ نہیں کی بننا ہے میں تینوں نیکی کی میں نے کہا ویخ میں تیرا پراز ہاں تیرا پتر نے کہا تو پتر ہیں تے میں نہیں جان ایتھے میں نہیں جان ہونوں بندہ پریشان ہو جائے گا یا اللہ ہون رحمت ریدہ سارا ہی کوئی منیا ہی نہیں اللہ فرشتے نو فرمان گے او تنکا لیا ہوں پھاڑ کے تنکا وہ بندہ ویکھے گا بھی تنکا کتھے تے ترازو کتھے تے نیکیاں کتھے فرشتے کے تنکا لے آنگے چھوٹا جیا تنکا جڑا کو ناخنن اللہ فرمان دے ایک پڑھ لے جو نے اے رکھو ایک پڑھ لے جو گناہ رکھو وہ گناہ والا پڑھلا جڑا ہے نا ہولا ہو جائے گا تیلے والا پڑھلا وزنی ہو جائے گا ہونے بندہ کا بکا اللہ جی ہے کی اللہ فرمان کے تو شمس الہدا جے گیا ہے سامنے منجی پئی سی تھی او نظر کسے نو نہیں آئی تو تیلا ویکھیا تینوں نظر آیا تو تنکا پھاڑ کے نا تو آکھے چنگا لگدا نہیں پیا تو پھاڑ کے باہر سٹ دیتا سی میں تنکا سنبھال کے رکھیا سی ایک تو میرے گھر چو تنکا پھڑیا سی اون دی پاروں میں تینوں جنت دے لگا ہوں کنا ثواب اجر لیا کرو نیکی لیا کرو مسجدہ خیال کریا کرو بہرحال بڑی توجہ نال بڑے دھیان اللہ ان رسول دی گل سنیا کرو پچھلے جو میں تسی حضرت عثمان غنی کہو رضی اللہ تعالی عنہ کروڑوں بار رضی اللہ تعالی عنہ حضرت عثمان بڑے نرم دل سن بعض بندے نے دل دے نرم ہوندے نے بعض بندے دل دے سخت ہوندے ایتھے کو اور بھی گل یاد رکھ لو دل دا نرم ہونا اللہ دی رحمت دی نشانی کہ انسان اللہ دا بیلی اندہ دل نرم ہے اور اے دعا فرماؤ اللہ ساڑھے ساریاں دے دل نرم فرما دے اچھی آمین کہہ دے حضرت عثمان کہو رضی اللہ تعالیٰ نرم بڑے سن نرم مزاج حتیٰ کہ انہاں دی نرمی نو اللہ نے قرآن جے بھی بیان کیتا ہے روحا ماؤ بینہم آپس چے رحم بڑا کر دینے بڑی ہمدردی تے بڑی خیر خواہی پچھلے جو میں انہاں دی سیرت دیاں چند چلکیاں بیان کی دیاں سن آج بھی انشاءاللہ اللہ دی رحمت نال انہاں دی سیرت دیاں چند چلکیاں بیان کر کے انہاں دی زندگی دے آخری ایام انہاں دی شہادت بیان کرانگا دعا فرماؤں اللہ جو جملہ تو انہوں پسند آئے اللہ میری زبان دے جاری فرما دینا تے جڑا جملہ اللہ جی تو انہوں نانا پسند آئے وہ میری زبان دے مالکہ جملہ جاری نہ کرنا اچھی آمین کہہ دے قرآن آن دے اللہ پاک فرمان دینے رضی اللہ عنہم سونیا میں انہاں تے راضیاں تو آڈے یار میرے تے راضی نے میں راضیاں کونو سمان جنہ تے اللہ راضی اونا چے شاملو سمان کونو سمان میرے پاک محمد درود پاک دی آواز آجیں ایک دفعہ سارے پڑھ لو تے ٹھانڈ پہ جے جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نبی پاک اپنے کرے تشریف فرما سن مدینے شہر دی کل سنا رہے ہیں اللہ سونیا اے جنہیں آئے نے انہوں ساریانوں میرے سمیت اپنے پاک محمد دا کر بخا دیں ہونتے آمین کہہ دیوں او کار میرے پاک محمد دا جڑے کر وچ جناب جبریل امین بار بار رحمت دی پرواز لے کے نازل ہوندے سن بار بار رحمت دی پرواز میرے پاک محمد دے کر جے نازل ہویا کر دی سی
آپ سرکار 4 دن، 1 دن نہیں، 2 دن نہیں، 3 دن نہیں، 4 دن مسلسل ماں جی عائشہ دیاں نے میں چولہے وچ اگ بال کے ویکھی نہیں نا 4 دن لنگ گئے میں بھی بھوکھیاں دوواں جہاناں دے سردار پیغمبر اور دوواں جہاناں دا لاڑا پیغمبر سارے نبیاں دا امام پیغمبر اللہ دا محبوب ترین پیغمبر 4 دن تو نا آپ سرکار کھانا نہیں کھاتا نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار بھی بھوکے سن تے ماں جی عائشہ دیاں نے حضرت اسامہ نے گنی سارے قید رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے سونے نبی نا کروں بار جان لگے آپ فرماندے نے نہیں عائشہ آج مینوں محمد نو بڑی بھوک لگی ہے نا نماز پڑھ کے واپس آئے نا حضرت عائشہ صدیقہ کہن لگیاں دروازہ کھڑکیا نا میں دروازے تے پہنچیاں میں آکھیا کون باہروں آواز آئی آکھیا ماں جی میں عثمان اوہ عثمان اللہ نے تیرا سونے نال کنا پیارا بنا دیتا ہے اللہ نے تیرا کنا دل ملا دیتا ہے اوہ یار بھوکھا زینا اللہ ساڑی زبان جن آندھنے یارانو یاران دے دلان دے راہ ہوندے ساڑی زبان جی اسیے میں کہہ دینے حضرت عثمان لدے اونٹ مال دیں لے آکے میرے پاک محمد کر دے دیتے تے ماں جی عائشہ آندیاں نے سرکار پوچھیا نہیں عائشہ کون آیا ہے آسمان توفہ تن لے کے کون آیا ہے کیونکہ صدقہ اللہ نے آل محمد تے حرام کر دیتا ہے نا آج دا شاہ جڑا ہے آج دا سید جڑا ہے انہوں صدقہ بھی جائے دیں ہر شہر رگڑی جاند ہے اور سید اللہ نے صدقہ حرام کر دیتے ہیں اور شاہ تے صدقہ حرام ہے اور سیدان تے اللہ نے صدقہ حرام کر دیتا ہے نا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم حضرت عثمان نے مال توفہ تن لے آکے پیش کیتا نا آؤ فرمان لگے نہیں عائشہ اے سامان کون توفہ لے کے آیا ہے تے ساڑی ماں عائشہ مسکرا پئیاں آندیاں نے سونے تو آڈا یار سامان مال لے کے آیا ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دیاں اے سونیاں کھاں جنہ دے بارے اللہ دا قرآن آند ہے مات دی بھی لوڑیں تے میں نو پیسیاں دی بھی لوڑیں لے آؤنا آخر میں دشمن دے نال سینہ اسی دشمن دے سینے چے ٹکرانا ہے میرے پاک محمد اوہ درود پاک تھی آواز نہیں آئی سارے پڑھ لو درود پاک اللہ کر کے درود پاک پڑھ دیاں موت آ جاؤ چی کہہ دیو آمین جندہ دل کر دے میں نو درود پاک پڑھ دیاں میرا ساہ نکلے کیوں دے یار تے درود پڑھ رہا ہوں اللہ سونے اے جن آئے نے رج رج کے مدینے کھڑیاں کر کے درود پاک پڑھا دے ان تے کہہ دیو آمین میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے ممبر تے بیٹھے سن آپ فرمان لگے لے آؤنا پیسے جمع کراؤ آئی تھے عبدالرحمن بن عوف بیٹھے اور کون عبدالرحمن بن عوف اور جندہ تاجران دے وچ نا لکھیا جاند ہے اور کون عبدالرحمن اور جندی اونٹھاں دی کتار انہی لمبی لگ جاندی سن اور لوگی راجے کھڑے ہو کے تک دے سن عبدالرحمن بن عوف دا قافلہ جا رہے ایڈا مالدار
سردار عبدالرحمن بن عوف اور بھی بڑے بڑے صحابہ سن ایک اور بھی صحابی دا نام دس دیاں ان دا نام غالباً حضرت خباب یا کوئی اور صحابی انہا مالدار صحابی انہیں اپنے مکان دروازہ لاگیں اے دروازہ کھول دیتا سی نا تاکہ جنوں کنے دانیاں دی لوڑ پویں آپ پہ آکے اللہ لے کے باہر نکل جائے میں سامنے ہوانگا کتے شرمندہ نہ ہو جائیں جنوں جنی لوڑیں اونا آکے اللہ لتھوں لے کے چلا جائیں اللہ دی زمین تے کیسے کیسے سخیں اے تھے کوئی 1000 دے دیں جب تک 50 بندیانوں دسینا اندہ 1000 قبول نہیں ہوندہ اور سن لو تیان دے نال اے جہنم ثابتوں پہلا ایسے سخیاں دے نال پڑکائی جانیں جنہیں لوگاں وخان لی زکاتاں دیتیاں ہون گیاں جنہیں صدقے کر کے میں نے مارے ہون گئیں جنہیں زکات دے کے ان دے منہ تے تانا ماریا ہوئے گا اے جہنم دی آگونا دے نالی پڑکائی جائے گی اللہ سونے جے کوئی تیرے واسطے کسے غریب نو صدقہ دے تے کی مقام دیں گا اللہ پاک فرمان دے نبیاں دے نال جنت چے کوٹھیاں بنا دیاں گا نبی حیران ہون گے یا اللہ کون نہیں اللہ پاک فرمان گے اے میری خاطر میرے راج خرچ کرن والا گروئیں آج میں نبیاں دے نال ساتھ دے دیتے ہیں بڑے بڑے تاجر بیٹھے سن آپ سبھا فرمان لگیں لیاؤنا پیسے جمع کراؤنا اور صدقے جاوان اور پرے مجمع تے سینے تے ہاتھ مار دے تے سونے دا یارو سامان مار دے آکیا سونے سونٹ لکھ لو آکیا سونے سونٹ لکھ لو ایک نہیں دو نہیں 3 4 5 اور 10 نہیں سونٹ آکیا آپ سرکار نے سونیاں نظران چکیاں اپنے عثمان دے مکھڑے دیں عثمان آندہ سونیاں کی کر لیں عثمان لاڈ لیا پیسے تے ہور بھی لوڑیں حالے بیٹھے نہیں تے کھڑائی سنن آندھنے سونیاں 200 لکھ لوں آکھیا عثمان آلے ہور پیسے چاہی دیں انہیں آکھیا 300 کر لونا ادھر میرے پاک محمد جمیں پیار نال مسکران دے پہنے حضرت عثمان دا ایمان ہوئیوں میں جوش ماری جندے اومے ایمان جوش ماری جاندے آکیا سونیاں 300 400 500 900 100 دے صاحب جن 900 دے پنجن آپ سرکار آکیا لڑ لیا بیجا ایتھوں کسے ہورنو بھی گل کرن دیں انہیں آکیا ہونے سونیاں عثمان زندہ ویتے مجمع چکون بول سکتے ہیں حضرت عثمان نے آکیا انہیں کہ سونیاں تو آڈا یار عثمان زندہ ہوئے تے مجمع چوں پلا کون بول سکتا ہے نا آپ فرمان لگے جی گل تے اور پیسے چاہی دیں میں نو دے میں لگ دیں ادھر زمین تے میرے پاک محمد مسکرا رہے ہون گے ستمے آسمان تے سونا رب ہی مسکرا رہے ہوئے گا آسمان دے فرشتے بھی مسکرا رہے ہون گے آؤ فرمان لگ گئے اور پیسے دیو آندہ سونے 100 کوڑا بھی لکھ لو انہاں دیاں کاٹھیاں بھی لکھ لو تے نالا کیا سونے 5.5 کلو سونا 29 کلو چاندی لے آکے ٹیر لا دیتی یہ سونے دے سکے پھڑے نے میرے پاک محمد نے صلی اللہ علیہ وسلم آپ سونے دا سکہ پھڑ کے ہلا کے کہن لگیں اوہ عثمان میں نہیں ہوں بیان دا جبریل آیا کھڑائی میرے ممبر دے کول میں نہیں ہوں بیان دا اے جبریل کھڑائی میرے ممبر دے کول آج تک کسے نبی دے کسے امدینوں اعزاز نہیں ملیا اللہ سمان تے آکھی جان دے رہیں سونے پر مجمع تے عثمان میری طرف
طرفوں کہہ دے کوئی نماز بھی نہ پڑھ میں جنت الاٹ کر دیتی ہے آج تو بعد ما ذرا عثمان ما ملا بعد اليوم کوئی بھی نیک عمل نہ کریں اے تیرا عمل او سراب نہ پسند آگے آج تو بعد ہون تو لے کے کوئی بھی نیک علی نماز نہیں کوئی بھی نیک عمل میرا یار عثمان نہ کریں جنت تیرا انتظار بھی کر دیں اور کون عثمان ہے جنہوں میرے پاک محمد درود پاک دی آواز آجے جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جنہوں حضرت عثمان نبی پاک نے اے مجمع جے کئی بار آکھے عثمان یار تو جنتی ہیں اور جنہوں نبی پاک بار بار جنتی کہن ان دی شان تے عظمت دے کیا کہنے اور کون عثمان جناب فاروق اعظم سابق ہو رضی اللہ تعالیٰ عنہ جیسا ٹائم شہید ہوئے نا خلافت بوجھ حضرت عثمان دے کندیاں تے آ چکے نے اے خلافت دا بارنا حضرت عثمان دے موڑیاں تے آ چکی ہیں اور کون عثمان اللہ دی قسم جنہیں بڑی بڑی دور تک جنہیں بڑی بڑی دورہ لا کے فتح کی تھی حضرت عثمان اور خلافت تو پہلا نرم سن تے خلافت تو بعد بھی نرم کنے نرم انج کر کے مجمع بیٹھے ہیں ایک دن مسجد کے اندر بیٹھے ہیں ساری مسجد بھری ہوئی ہے میرے پاک محمد یارانال تے منبر تے بیگن حالے ادوں اختلاف بھی نہیں پہنا حالے اختلاف بھی نہیں پہنا منبر تے بیگن کہن لگے اوے مدینے والیوں اوے لوگوں سن لو جے کسی نے عثمان کو بدلا لینا تے عثمان حاضر ہے خلافت اندر حال اختلاف بھی نہیں پہنا منبر تے بیٹھے روب ہے آندھنے مدینے والے ہوں کسے نے بدلا لینا ہوئے تے عثمان حاضر ہے میرا خیال ہے ہوں کوئی بھی نمبردار وڈا وڈیرا مجمع چے گل کر سکتا ہی نہیں کئیاں بھی چوٹ پہنا کئیاں کھڑے ہو جانا حضرت عثمان کہن لگیں کسے نے بدلا لینا ہوئے تے میں حاضر ہوں ایک نکا جا بچہ کھڑا ہو گیا اندی اکھاں جے پانی آ گئے آندہ امیر المومنین جی تسی بار بار آکھی جان دے ہو پرے مجمع جی آکھی جان دے ہو کسے بدلا لینا تے لے لو امیر المومنین جی منو شرم آ رہی سی پر تسی بار بار کہہ رہے جن حضرت جی میں توڑے گلوں بدلا لینا جانا حضرت عثمان نظرہ چکیاں نا اے بچہ کادا بدلا لینا چاندہ صحابہ بھی اس بچے والے ویکھیا اے بچہ کیسے پرے مجمع ویچ امیر المومنین آندہ میں بدلا لینا جانا حضرت عثمان آندے نے بیٹا عثمان کولوں کادا بدلا لینا آندہ چاچوں عثمان ایک دن لگا جان دے تسی مدینے دے بازار چنا اے میرا کانو پھڑ کے مروڑیا سی میں جانا کہ منو دنیا تی بدلا مل جائے انہیں بندے قتل نہیں کروائے انہیں ڈاکے دے چوریاں نہیں کروائیاں انہیں ماڑیاں دے حق نہیں کھا دینا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ لونڈی کولے خادمہ کولے اے پکھا تے ہے نہیں سی گرمی دا موسم لونڈی نوں کہن لگے ہوا تے دینا میں سونا جانا مینوں ہوا دے لونڈی پکھا پھڑیا تے ہوا دے رہی آخر انسان سی تے لونڈی بھی سو گئی عمر بن عبدالعزیز
جس ٹائم بیدار ہوئے پکھے اُری پرے پینے لونڈی اُری پرے پیانے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ پکھا پھڑیا اٹھ کے بہ گئے تے لونڈی نو ہوا دین لگ پہ کتھوں لب کے لے آواں ایسے حکمران لونڈی نو ہوا دین لگ پینے جن دے لونڈی سوتی رہی لونڈی بیدار ہوئی ایک خادمہ ساڑی بولج نکرانی بیدار ہوئی ویکھے آتے کمبن لگ پئی آخر حکمران یا امیر المومنین مینو ہوا دے رہنے پکھا چھلنا تے نوکران دا کم ہوا دینا ایتے ماڑیاں دا کم ہوندے ملازمان دا کم ہوندے نوکران دا کم ہوندے اے حکمران تے عمر بن عبدالعزیز مینو ہوا دے رہنے دردی دردی ہاتھ بن کے آندی امیر المومنین مینو اللہ واسطے معاف کر دیو جی میں تسی انسان ہو جی میں تسی انسان ہو ایویں میں بھی انسان ہوں میں تھکی سانت نیندار میں جان کے نہیں سوتی نا مینو اللہ واسطے معاف فرما دیو عمر بن عبدالعزیز اکھاں جے پانی آگئے تے رو پہ کہن لگے لونڈی نو اللہ والی ڈرنا گھبرانا اللہ نے مینوں نیکی دا موقع دے دیتا ہے کوئی گل نہیں میں بھی انسان دے تو بھی انسان ہے جی میں مٹی چے چلے جانا ہے ایویں تو مٹی چے چلے جانا ہے ڈرنا ڈرنا اور کتھوں لب کے لے آواں ایسے حکمران حضرت عثمان کہن لگے بیٹا میں تنوں کی آنکھیں اے بچہ رو پہندے آندہ چاچوں سامان تو سا میرا مدینے دے بازار اندر ایک دن کانوں پھاڑ کے نا میرے کانوں اے جمیاں مومن بندے پیار نال بچیاں دا کانوں پھاڑ کے مروڑ دین دینے چاچوں سامان مینوں درد ہویا سی لہذا میں بدلہ لینا جانا اوہ سونے کونے اینو حضرت عثمان آکھیا جاندے ایندی جنتیاں بشارتاں لئی میرے پاک محمد دے اے رپورٹ دینا جبریل نوبارہ پرواز لے کے اینو جنتیاں بشارتاں دین لی ایک دن ویچ رحمتی پرواز نوبارہ مدینے اتریے اے نازیم لیڈریں آکھیا بیٹا آگے آجان بندیاں نے غصے نال ویکھیا بچے والے حضرت عثمان کہن لگے اینو اگے آن دیو نا اینو اگے میرے کو لان دیو بچہ اگے آیا نا اپنا کانن ہن کر کے بچے دی اگے کر دیتا کہن لگے بیٹا لے عثمان دے کاننوں جی میں تیرے کاننوں مروڑے ایویں مروڑ لے دنیا تے معاف کر دی اگلے جہان جی اللہ نے پوچھ لیا تے میرے کل جواب بھی کوئی نہیں اوے کون عثمان جندے موڈیاں دے خلافت دے بوجھنے لب دے سن حضرت عثمان لب دے سن راجاں دے اینا دی نظر میرے بلے تک کو حضرت عثمان دی سرہ سنن واسطے آئے اسی گڈی چ بہ جائیے ساڑیاں نظراں اُتاں ہو جاندیاں نے ساڑی دھون نہیں مڑ دی جے کوئی چار لفظ پڑھ جائے او مولوی صاحب دی آکر تک کھوتے نہیں چک دے غریباں والے کون ویکھے سن لو دھیان نال
کون حضرت عثمان جاندے سن مدینے دے بازار باہر جاندے سن انہاں دی نظر ماڑیاں دے پیراں والے ہوندی سی غریباں دے پیراں والے ہوندی جس بچے دے پیر اندر جُتی ٹوٹی ہوندی جن دے کپڑے پھٹے ہوندے اوندی باں پھڑ دے اوویں نال بازار لے جاندے نویں جُتی لے کے دیندے اے نویں کپڑے پہنا دیندے او شام کوٹیاں کسے راہ جاندیاں ماڑے غریب بچے نو اے کپڑیاں دا سوٹ لے کے دینا کنا ثواب مینوں دی جن دے ہاتھ چے میری جان میں اللہ دے سونے پیغمبر دے سونے منبر دے کھڑیاں ہو کے ذمہ داری نال گل کرن لگا واں مینوں اے نہیں پتا کسے ماڑے بندے نو غریب بندے نو کپڑیاں دا جوڑا لے کے دینا اے کنا ثواب نہیں پتا مینوں تے نہ کو پتا ایک میں حدیث پاک جے پڑھے جس بندے نے مرے بندے نو زندہ نو نہیں مرے بندے نو جان لگیاں پامیں ہلکے جے دو چادراں کفن دیاں پہنا دیتیاں اتوں آواز آئے گی دو چادراں پہنائیاں جنت دو ریشمی ہلے پہنا دیواں گا تے مرے نو کپڑے پہنایا حالانکہ مرے بندے نو کی لگے اوندے کپڑے پویں ہلکے نے پویں مہنگے نے مرے نو کی لگے اوندے کپڑے پویں نویں نے یا پرانے نے پر زندہ بندے نو تے پتہ ہے نا اے کپڑے میرے نویں نے اونے تاں ویکھ کے راضی ہونا ہی ہونا ہے اوے زمین تے ماڑا بندہ مسکرائے گا آسمان تے رحمت مسکرا سن لو دھیان دے نال حضرت عثمان دی سیرت سننا آئیوں ایک گل پلے بن کے لے جاؤں اپنے آنڈ گوانڈ محلے اندر کوئی ماڑا بندہ رہندا ہوئے انہوں کپڑے لے کے دیا کروں حضرت عثمان نو بڑا پیار سی ماڑیاں دے نال غریباں دے نال بڑا پیار ہے اور کون عثمان ہے سن لو دھیان دے نال حضرت شیر خدا طہر رضی اللہ تعالیٰ عنہ سارے قیدیوں رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی المرتضیٰ دی شادی تے شادی کی در ہوئی میرے پاک محمد والے حضرت علی جی تواڈی شان دے کیا کہنے کہ تواڈے سسر دا نام محمد تواڈی شان دے کیا کہنے رشتہ کنے پوچھے ابو بکر صدیق نے فاروق اعظم نے دروازہ کھڑکایا ایک روایت مطابق سونے نبی بار آئے سونے ابو بکر رشتہ لے کے آیا سائدہ تی جوان سونے نبی آنکھیں لڑکا کیڑے سونے نبی جی تو آڈے چاچے دا پتر علی المرتضیٰ سونے نبی آنکھیں ٹھیک سونے نبی جان لگے نا ابو بکر صدیق کہن لگے سونے نبی جی کدھر چلے ہو آکھیا ابو بکر نبیاں دا امام ضرور پر جب تک بیٹی کو نہ پوچھاں گا میں کدی ہاں نہیں کر سکتا ایتھے آندہ میرے چٹے ایویں آ گئے اسی کھوتے ہیں ہونے آپ ادھرا ہو گیا بڑا ہو گئے ہن منہ پاڑ کے بولی جاندیں اسی ایویں کھوتے ہیں ساڑھے چٹے ایویں آ گئے انہیں دی پاروں میں پہن چھڑ دیاں ان دی پاروں برا چھڑ دیاں نا اور تیرے ورگے انج دیکھ کے آس لکھا نہیں کروڑا نہیں ارباں خرباں ہون میں پاک محمدیاں جتیاں تو بار دیاں
سونے نبی آنکھیں پوچھنا ابو بکر صدیق کہن لگے سونے نبی جی میرا پیغام لئی جاؤ ہاں ابو بکر کی پیغام سائیدان آکھیا جن رشتہ لے کے او آئے جدا یار تے غار دا ساتھی جن نے ادوں ساتھ دیتا ہے نا جدوں کسے بھی نہیں سی ساتھ دیتا او بوے تے آیا فاروق اعظم کہن لگے سونے نبی جی میرا بھی سنیا ہاں عمر توڑا کی سنیا آکھے حضرت جا کے تی فاطمہ نو آکھنا نی بیٹی فاطمہ دروازے تے رشتہ پچھن لیو آیا کھڑائی جرا زمین تے گل کر دے بھی ہوندی گل آسمان تے رب بھی نہیں موڑ دا بار دروازے تے رشتہ پچھن لی عمر آیا کھڑائی اندی گل اللہ نہیں موڑ دے سرکار گئے بیٹی فاطمہ نو پوچھے تے سیدہ فاطمہ چپ کر گئیاں چپ بھی بیٹے بیٹی دی ہاں ہوندی سرکار واپس آئے کیا ہاں ٹھیک ہے تیاری کرو تے شر خدا کو لے آئے تے شر خدا ایک باری ہاس پہنا تھوڑی دیر تو بعد اکھاں جے پانی آ گئے دو میں یار کہن لگے علی یار کی گل ہس بھی پیائیں تے رو بھی پیائیں آندے ہسیاں تاں کر گیا علی دے مقدر کیسے جاگیں علی دی شان علی دے مقدرہ نے کیویں ساتھ دیتا ہے علی دے نے کاج محمد دی تیاں لگی روتاں پیاں علی تیرے کول تے تلوار تے زرہ تو علاوہ شئی کوئی کی بناویں گا کی کریں گا دو میں یار کہن لگے علی یار تلوار رکھ لیں کیونکہ تو اللہ دا شیر ہے اللہ دی شیر نال کون ٹکرا سکتے اے زرا دے دے ویج دینے تیری شادی کر دینے حضرت عثمان کو رضی اللہ تعالیٰ عنہ اے نظر آیا بہت بڑا تاجر ہے بھی یار بیلی زیادہ پیسے دے گا دو میں یار آئے عثمان جی ذرا لے لو کنے پیسے دیو گے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ذرا نو ویکھیا کہن لگے خیر تے آویں کی گالے ذرا ویچن دی لوڑ پہ گئی تے دو میں یار کہن لگے حضرت علی دی شادی کتھے ہون لگی کہن لگے پاک محمد والے صلی اللہ علیہ وسلم حضرت عثمان مسکراب پہ کہن لگے ہاں کنے پیسے دیاں کہن لگے توانو پتہ ہے جننے دی ہے دے دیاں تے جناب عثمان کہن لگے نا ابو بکر سونیوں اوہ لڑ لیوں پیاریوں اور چار پائی تے بے جاؤں اے زرا دے کنڈے گن لو ان دے کڑے گن لو جننے دے کڑے ہون گے عثمانوں نے سونے دے سکے دے دے گا ہن انہوں ویندہ انہی قیمتوں سامان نے لا دیتی انہاں سونے دے سکے پھڑے تے ٹر پینا جناب فاروق اعظم کہن لگے ابو بکر جی مینوں ایویں لگدا کہ عثمان غنی جاتے خوشی وچ دے بیٹھے تے یا پھر بھول گئے پیر کالا کرو کتے پچھوں عثمان آواز مار دوئے اے دوویں یار انہاں پیر کالا کیتا تے عثمان کہن لگے جی دو میں ٹھہر جاؤ نا ذرا پیچھے مڑ کے آؤ نا آپس نکا نکا مسکرا پہ کہن لگے لگدا کتے عثمان نو یاد آ گیا میں کی کر بیٹھا میں تے سودا مانگا لے بیٹھا حضرت عثمان واپس آئے انج کر کے زرا پھڑ کے کہن لگے عمر جی سن لو ابو بکر جی سن لو سونے دے سکے لے جاؤ نا اے محمد دی دی شادی تے لا دیوں زمین تے محمد مصطفیٰ را دی ذرا واپس لے جاؤں علی نو کہنا ذرا پہن کے میدان جہاد جائے گا سامان تے عثمان دا رب بھی راضی ہو جائے گا
ایڈا قیمتی عثمان رضی اللہ تعالیٰ عنہ او بھی ٹائم آئے او بھی وقت آئے اللہ ساڑھے حال دے رہے ہیں فرمائے اچھی آمین اینا نیکی ایڈا سخی اینا مالدارے پر ویکھ لو ایڈیاں داڑیاں سن بے ایمانہ دیاں منافقاں دیاں عبداللہ بن سبا دا پورا گروپ بہت لمبا واقعہ اختلاف والا بہت لمبا واقعہ اندر خانے نے صحابہ نو ابھاریا انہیں پہلا پیاڑی پڑیا کہنے لگا ویکھو عثمان جڑا او گورنر ہے وہ دی ماسی دا پتر ہے جڑا او گورنر ہے دے چاچے دا پتر ہے سارے آپ دی نماز دعوے ہیں انہاں پورا ایک گروہ ٹولہ تیار کی منافق بے ایمان داڑیاں متھے تے محراب سن لو تیانال اوے سارا اللہ دی قسمیں انسان جڈا مرضی گنہگار ہوئے تے سیاہگار ہوئے نا اللہ نے کسے گناہ دے نہیں آکھیا کہ میرا نبی جنازہ پڑھائے تے نہیں معاف کرنا جیسے ٹائم اندر کوڑ دیواری آئی نا نفاق دی واری آئی اللہ کیا سونیاں پمیں کوئی نمازی تے حاجی تے صوفی ہوئے اندر کوڑ ہوئے اللہ دے میں نہیں معاف کرنا دل صاف کر لے کئی بندے ملتے ہیں جفی پا کے مولوی صاحب نے بڑی جی جفی پا باہر جا کے نا یار نا جرا مولوی نے چنگا نہیں میرا خیال جفی بڑی کٹ کے پان کے مان پھر جفیاں بھی تین پان میرا دا خیال ہے مولوی صاحب نے انجے تو آپ صحیح ہیں نا پیر وارث شاہ نے آکھے ہیں نا کہ برا بندہ لبن ٹوریا تے برا نہ لبا کوئی اوہ وارث شاہ کہ دو ادھر چاہتی ماری تے میتھوں برا نہ کوئی ادھر کی وین کدی اپنے آولے دیکھا کر علامہ ابن قیم لکھے علامہ ابن قیم جرا علماء دے کڑے کڑ دے کئیاں دی شیطان نے ڈیوٹی لائی شیطان نے سر تے تاج رکھے تو گلا علماء دا کرنا ہے انہاں دا کامی جب تک نانا گلا کرن کھانا حضم نہیں ہون علامہ ابن قیم لکھیے جرا مولوی دے ویر پیندے نا گلا کردہ مولوی دے اللہ دی قسم سن لو تیانال علماء دے ویر پین والے جرا کسے عالم دا اوے خطیب امام دا گلا کردہ نا اندیاں 7 نسلان سے اللہ عالم پیدا ہی نہیں ہون دین گے تو مزاق سمجھنے حالات بگڑن لگ پہ حالات خراب ہو گئے حضرت عثمان کہو رضی اللہ تعالیٰ عنہ او بھی ٹائم آئے حالات بدل لگیا نہیں پتہ لگدا سن لو تیانال حکمران خلافت جمعہ پڑھا رسن ممبر کڑا میرے پاک محمد دا درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو پیار نال سارے پڑھ لو پیار نال درود پاک سارے پڑھو کیونکہ تساں پڑھنے رحمت نازل ہو جانی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے نبی اس ممبر تے خطبہ ارشاد فرماندے سن جناب فاروق اعظم جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس ممبر تے کھڑیاں ہو گئیں خطبہ دین دے سنن وچوں مخالف ٹولا کوئی اوتھے بیٹھے کوئی ایتھے بیٹھے کوئی اوتھے بیٹھے داڑی نو ہاتھ ماری جاندن انہاں دیاں داڑیاں بھی چمکاں پیاں مار دیاں نے کوئی اوتھے بیٹھے درمیان وانڈ کے بیٹھے سن تلواراں چھپا کے بیٹھے سن یا نیزے لے کے بیٹھے سن اپنا پروگرام بنا کے مسجد میں جا گئیں شرارتی آ گئیں ایک ٹولہ باغیاں دا گیا حضرت عثمان کو رضی اللہ تعالیٰ عنہ ممبر دے کھڑیاں ہو گئیں
حال خطبہ ہی پڑھیا ایتھوں ایک بندہ کھڑا ہوندا ہے انہیں سب تو پہلا حضرت عثمان دے ہاتھ وچوں اے سوٹا پھڑیا سوٹی پھڑ کے توڑ دیندا ہے پر مجمع دے وچ اللہ سونیا اس بدبخت دن ہاتھ کیوں نہ ٹوٹ گئے جن نے او سوٹا توڑے جنوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اج کر کے آپ سرکار اج کر کے سوٹے دے نال آپ سرکار ٹیک لگا کے جمعے چ کھڑے ہوندے سن اوے موسیٰ پیغمبر دا سوٹا میرے والے وے اوے شام کوٹیاں موسیٰ نبی دی سوٹی ان کر کے درخت نو مار دین اللہ دی قسم یا موسیٰ نبی اپنی سوٹی راستے دی اندر جتھے توپ ہوے اپنی سوٹی ان کر کے زمین تے کٹ دین ایویں کلمے اندر سایہ دار درخت بن جاندا سی جے موسیٰ نبی دی سوٹی ان کر کے موسیٰ نبی مارن دریاواں چ راہ بن جان جے موسیٰ نبی دی سوٹی جینی پاورنگ اللہ دے حکم نال اوے میرے پاک محمد دی سوٹی دی کنی شان ہوئے گی میرے سونے نبی دے آسے دی کنی شان ہوئے گی اس بے ایمان نے سوٹا توڑ دیتا نن ایتھوں ایک وچوں مجمع دے اٹھیا اے بے ایمان ان کر کے حضرت عثمان نو داڑھی تو پھڑ کے منبر تو تھلے کھچ لیا اور شام کوٹیا ویکھ داڑھی اندے وی منہ تے اندے متھے تے وی محراب نمازاں پیچھے پڑھ دے ہن قیامت تک ہن قیامت تک ایندا چرچا ہوندا رہے گا لوکی لعنتاں پاندا رہے گا حضرت عثمان نو داڑھی تو پھڑ کے کھچیا اے داڑھی تو پھڑ کے کھچ کے تھلے لے آندا عثمان جلدی نال مسجد چوں باہر نکل جان ورنہ ایتھے ٹکڑے ٹکڑے کر دیاں گے حضرت عثمان نے ویکھیا میرے پاک محمد دی مسجد کتے خون خرابہ نہ ہوندا ہوئے نا حضرت عثمان جلدی نال مسجد چوں باہر آ گئے نا اپنے کرے تشریف لے گئے نا اے باغی بار جا کے اے ناؤچی اعلان کیتا حضرت عثمان دے بوے کول جا کے کہن لگے ٹوٹے مار کے کہن لگے عثمان خبردار آج تو بعد اپنے مکان چوں باہر آویں خبردار اسی مار دیاں گے خبردار آج تو بعد ایسا مسجد چ نماز نہیں پڑھنی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے ہوئے نا ایک دن نہیں دو دن نہیں 3-4-5 دن اور 40 دن لنگ گئے حضرت عثمان دا پانی بند حضرت عثمان دا کھانا بند حضرت عثمان دا مسیح آنا بند اور سن لو تیان نال اے حال تک بھی ایسے گروہ لگے آندیں آج بھی ایسے طبقے ہر پینڈ اندر اور بادشاہ اندر آج بھی ایسے طبقے بیچارہ مسیحہ مولوی مانگ کے لوکاں دے کولن مانگ کے مسیحاں بنان دے اٹھ دے سردار تے چودھری تے مولوی صاحب نو پھڑ کے آندا ایتھوں نکل جا نظر نہ آویں آج بھی طبقہ ایسا بدبخت ہے اے کہن لگے عثمان آسان نماز نہیں پڑھن دینی جناب عثمان کہن لگے نا اوے مدینے والے سن لو میں ہون دکرا نہیں بولیا آج بولن لگا واں اے عثمان جن نے مسیح دی تھاں لے کے دیتی آج نماز نہیں پڑھن دے رہے او کمامی میں لے کے دیتا نہیں پانی پین دے رہے اے کہن لگے عثمان نہیں پانی پین دینا جناب شر خدا کہو رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان دے کولے کرے آئے آکے کہن لگے او ویر عثمان میرے والے تک میں کون آکھیا تسی علی المرتضیٰ تے شر خدا کہن لگے عثمان
عثمان اللہ دا واسطہ ایک بار علی کو اجازت دے دینا میں ویکھاں گا تیرے گھر تکراں پانی کیویں نہیں آندا جناب عثمان دیاں اکھاں چ پانی آ گئی کہن لگے شیر خدا نا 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 اے نہیں کرنا مینوں میرے پاک محمد درود پاک دی آواز آ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم سرکار نے منع کیتا سی عثمان اوے میرے پیارے عثمان تیری پاروں میرے شہر مدینے چ بندہ نہیں قتل ہونا چاہیدا عثمان تیری پاروں مسلماناں دا خون نہیں بہنا چاہیدا لہذا علی یار نانا اللہ دا واسطہ ہی نانا شیر خدا کہن لگے حضرت جی اجازتاں دیو نا میں شام پہن تو پہلا اے مدینے دے بازاراں چ جویں بارش آندی جویں پانی چل دے میرے شہزادے حسن تے حسین بھی تیار نہیں اسی شام ہون تو پہلا انہاں منافقاں دیاں تونا لا کے اسی مدینے چ خون بہا دینے آکھیا علی یار نا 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 انہیں نہیں کرنا اپنے دوویں بیٹے بلائے نا حسن تے حسین بھی آئے آ کے کہن لگے خالوں سمان اسی شیر دے پتر شیرام اے جیسے ٹائم اے بڑکا مار دینے سانو غصہ چڑھ دے خالوں سمان اجازتاں دیو حضرت عثمان کہن لگے نانا آج جو بھی ٹائم آئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اوے 40 دن لانگن اوے پیاسا عثمان بھوکا پیاسا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے بھوک نال سو گنا نیند آئی تے ماں جی نالا سوچیا کتے حضرت عثمان فوت ہوئے پہنے تے ماں جی نالا باروں پاج کے آئیاں آواز ماری عثمان عثمان حضرت عثمان نہ بولیں کیونکہ کمزوری نہیں وہ حضرت عثمان نہ بولیں تے ساڑی ماں جی نالا چھیتی نال آگے پیر تو ہلا دی کہہ لگیاں پیارے عثمان عثمان پیارے عثمان تے حضرت عثمان نے اکھاں کھولیاں آ فرمان لگے نہیں نیلا اللہ والی تھوڑی جی لیٹا میں آمد پاک محمدیاں زیارتاں پیا کرتا سا اے میں آکے جگا دیتا ہی نین اللہ کم لیے میں تے پاک محمد نال میں تے گلّاں کردہ پیاسا نین اللہ چھیتی کر ہون میں نو پردے والا لباس پہنا دیں ہون میں نو شلوار پہنا دیں ہون چھیتی نال آکھیا ہویا کی کہن لگے نین اللہ میں نو پاک محمد نے ہونے آکھیا عثمان پیاریا چھیتی کر افطاری کٹھیاں جنتی کرنی شارہ خواب اندر ہو گئے شہادت دا کے تیاری کر لو باغی مکان تو پچھوں چھالا مار کے آئے ایک باغیاں دیا نال حضرت عثمان تے تلوار چوکی حضرت عثمان غنی اللہ دا قرآن پڑھ رہے زن فَاسَيَّكَ فِيكَهُمُ اللَّهُ باغی تلوار چکی ماں جی نیلا دوڑ کے اگے آئی ہم اپنا سجا بازوں اگے سر سے کیتا کہن لگیو ویر نہ ماری ساڑا گناہ کی نہ مار ماں جی نیلا ہاتھ تے تاں چکیا سی نام تیاں پہنا دا حیات کافر بھی کر جندن تیاں دا حیات پہنا دا حیات غیر مسلم بھی کر دیں ہو سکتے مینوں پہن سمجھ لین مینوں دی سمجھ کے تلوار پرے ہٹا لیں اے باغیاں دے نیلا ہاتھ پرے کر لیں ماں جی کہن لگیاں او باغیاں نو کہن لگیاں نہ مارو میرے سر تاج دا گناہ کی آندے نیلا ہاتھ پرے ہٹا لیں ہاتھ پرے ہٹا لیں ماں جی نیلا ہاتھ کے رکھیں انہیں تلوار مار دیتی ماں جی نیلا دیاں
4 انگلیاں کٹ کے زمین تے جا پیاں ماں جی نیلا آسمان والے ویکھیا آکھیا سونیا مالکا انہیں میریاں 4 انگلیاں کٹیاں نے تے میں 4 ہی بددعاواں دین لگیاں اللہ سونیا جن نے میرے سر تاج نو پہلی تلوار ماری اللہ سونیا اے انا ہو جائے لتاں وڈیاں جان اندیاں باواں کٹیاں جان اللہ جلدی جہنم دا بالن بن جاوے حضرت عثمان نو بڑی بے دردی نال شہید کیتا گیا اور 17 بندیاں جنازہ پڑے حضرت عثمان دا راہ دی طریقی راہ دے ہنیرے حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ اگے بڑے جنازہ پڑھان لی اگے بڑے انہاں جنازہ پڑھایا باغی کہن لگے مدینے چ شور پا دیتا کہن لگے ساں عثمان دا جنازہ نہیں پڑھن دینا ماں جی عائشہ نے ویکھیا ایدے کم بڑھدا جا رہے ماں جی عائشہ نکلیاں کہن لگیاں اوے باغیو سن لو مدینے والے سن لو جے تساں عثمان دا لاشا نہ اٹھان دیتا جے تساں عثمان دا جنازہ نہ اٹھان دیتا سن لو میں محمد دی بیوی میں تلوار لے کے میدان تھی اتراں گی اور میں جہاد کراں گی تھوڑے نال انہاں سوچیا نبی دی بیوی میدان تھی آگی کتے ساڑھے دلہ کتے آسمان تو عذاب نہ آندہ ڈر گئے گھبرا گئے کہہ لگے عثمان نو دفنا لو رات دیاں طریقیاں جی حضرت عثمان دا جنازہ اٹھیا اوہ شام کو دیا ایتھی بس نہیں بے ایمان روڑے لے گئے نا پتھر بٹے راج کھڑے ہو گئے بٹے پہ مار جنازہ جاندہ ہوتے گلابیاں پتیاں پیاں ہوتی واہ عثمان تو کیسا مظلوم ہے جنازہ نو وڈے پہ وائی دینے حضرت عثمان دے ماں جی نیلہ کلو نار آ گیا جس ٹائم ویکھیا نا پتھر پہ مار دے جنازہ نو روڑے پہ مار سامنے میرے پاک محمد دا نال تے کر سی ویکھ کے اچھی ساری کہہ لگیاں سونے نبی جی باہر آ کے ویکھو توڑے یار عثمان نال کی پیا بند ہے حضرت عثمان نو بقی قبرستان اندر سینٹر دیر جا کے اینا نے میرے سونے دے یار عثمان نو ہمیشہ واسطے سپرد خاک کر دیتا ہے دعا فرماؤ اودوں تو لے کے آج بھی جاؤ اللہ تنو لے جائیں کسے قبر تے پیرا نہیں اودوں تو لے کے حضرت عثمان دی شہادت تو لے کے آج تک حضرت عثمان دی قبر تے پہرے اور قیامت تک رہے گا او عثمان تیری شان دے کیا کہنے تیری عظمت دے کیا کہنے اوہ کون عثمان ہے حضرت عثمان نو اللہ قیامت والے دن اینا انعام دیں گے حضرت عثمان آ رہے ہون گے کہو رضی اللہ تعالی عنہ میں گل مکا دیا آخری گل سن لو تاکہ ٹھنڈ پہ جائے پتہ لگے کہ کون عثمان ہے سامنے گروہ آ رہے ہیں ایک طبقہ آ رہے ہیں ہاتھ کڑیاں لگیاں ہون گیاں حضرت عثمان کہن گے فرشتے ٹھہر جاؤ کنے بندے نے 70,000 بندہ 70,000 70,100 نہیں 70,000 بندہ جہنم والے جا رہے ہیں کہن گے ایک باری ٹھہر جاؤ فرشتیوں ایک باری ٹھہر جاؤ میرا بنال گل کرنی چاہنا حضرت عثمان جان گے اللہ جی اے 70,000 بچوں میں ایک نو بھی نہیں جاندا 70,000 بچوں میں نو کسی دے نام دا بھی نہیں پتا میں کسی نو پہچان دا بھی نہیں لیکن اللہ میری من لو پتہ نہیں کون نے تے کون نہیں معاف فرما دے اللہ فرمان کے فرشتے ہو میرے عثمان دی منی گئی ہے 70,000 دا روح جہنم والوں ہٹا کے جنت والے پھیر دیو میرے عثمان نے کہہ دیتا ہے عثمان ایک بارہ کہنا ہے 70,000 پتہ نہیں کون تے کون نہیں ہون گے اللہ جنت دے دیں گے دعا فرماؤ اللہ حضرت عثمان دی قبر تے اللہ رحمت نزول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین